ہن ابا کیا کراں، ہر جا تے میں گیاں۔ اوئے مووی کیہڑے کیہڑے ہسپتال وچ گیاں، ہن کے کراں، میں ذلیل ہویا کھڑاں۔ ہن کوئی ہور ہسپتال ہے جنوں لے جاؤ۔ کدے نوں لے جاواں؟ ہر جگہ تے کدے لے وینا، او تاں بھائی اگوں ڈیدھے نہیں موبیا۔ اوئے ابا مر گیا، تیرا بار ہی میرے سر تے اوئے۔ اوئے ابا، شالا تینوں کجھ نہ ہووے ابا۔ پاکستان وچ ہسپتال مک کے ہی نہیں گئے۔ میرا پتر، مینوں کسے وڈے ہسپتال وچ لے جا، جتھے میرا علاج چنگا ہووے، علاج معالجہ ہووے۔ سندا پیا؟ ٹیسٹ ہوون، سارے ٹیسٹ ہوون میرے۔ ہائے۔ اوئے ابا کے کراں، آخری ڈنگراں والا ڈاکٹر آہی۔ ہوں در گھن گیا، ہوں جواب دے دتا ہے۔ کتھے لے ونجاں میں؟ اے اوئے کتے دے پترا۔ جی ابا جی۔ اے دس، ڈنگراں والے ہسپتال وچ میں لے گیا، مینوں نہ ٹیکا او لایا، مینوں پٹھے ہن معلوم ہوندے۔ اپنے جیہڑا کھانا رکھدے میرے کول، ہاں۔ او مینوں سب پٹھے معلوم ہوندے۔ ابا نہ کر، مرن توں پہلے چاچا رفیق ایویں گل ہی کرے نا، مووی توں یتیم نہیں ہونا۔ تیرا بھرا بیٹھے، تینوں نہیں یتیم ہون دیندا میں۔ مینوں تے لگدا توں پاگل ہو گیا۔ ابا کیہڑا فوت ہو رہے ہن، زندہ ہن۔ او زندہ ہن تے موئے لیکھے پیا۔ کتنے دینہہ ہو گئے ہن اج؟ او 2 سال ہو گئے ہن، میں ذلیل ہو گیا۔ تے توں ابے واسطے دعا کر، بددعاواں تے نہ دے۔ ابا، میری گل سن لے۔ سندا بیٹھا میں کوئی ڈورا ہاں۔ بندے دا کوئی پتہ نہیں لگدا، کہیں اگر کوئی ڈیون لون ہے تے مینوں ہن دس چا۔ کیونکہ توں لونے تاں ہوسن کہیں نہ، تیری طبیعت دسیندی ہے، ڈیون تے توں قرضے ہوسن۔ تے اللہ نہ کرے کہ بلکہ اللہ کرے توں فوت ہوویں، میں اعلان کوئی نہیں کرنا پیا جے میرے پیو توں کجھ لونی اے لے لو، میں پتر کھڑا۔ آپے منہ پی آسی اگوں۔ شرم کر جا پتر، ایہو جہی گلاں نہیں کردے پیوواں نال۔ کی شرم کراں میں؟ ہوندا کراں گلا گوڈی تے شرم کراں جنے۔ تنگ ہویا کھڑا میں تے توں۔ مصیبتاں میرے گل پے گئیاں۔ سمجھ نہیں آندی کتھے کتھے نہیں لے گیا۔ کملا میرا بھرا ہے۔ او میں اگلے ڈگیا، میں کہ کدے ہسپتال جے نہ ونجی ونجے۔ کوئی سمجھ نہیں آندی۔ ابا، توں ایندیاں گلاں تے غور نہ کر، اللہ تینوں لمبی عمر دیسی۔ اوئے کے آہدی بیٹھی ہیں؟ کوئی چنگی گل ہی کر لئی، کل اللہ لمبی زندگی دیسی۔ اور 125 چلاونا ہے۔ سمجھ نہیں آندی مینوں۔ میرا پتر، ایہو پتر ہے نا؟ ہاں۔ اے مینوں مار کے رہسی۔ او نہیں ابا، ہاں۔ ایندے نیک ارادے۔ بابا، میں سنیا توں مرن والا ہے۔ ہاں۔ اماں مینوں گھلیا پئی، میتھوں انڈے لے گیا، 60 روپیہ ملا بنائے۔ اج پتہ۔ ابے نوں اٹھا۔ 60 روپے۔ ابے نوں کرین نال اٹھاونا پوسی۔ انڈے 60 روپے دے آن نا۔ تیری ماں پیسے لونے نا میتھوں۔ اس نے گل مینوں پچھی ونجے تے پیسے ہی لے جاوے۔ پر مار 60 روپیہ دا یا پچھنی آوے، پچھنی دا 500 تائیں دے ونج، ایہو 60 پھٹا گیا۔ با ونج توں، اے ڈے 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 ونج تے ساڈے بال بیٹھے ایڈے مار۔ اوئے ابا، کہیں دا تاں قرضہ نہ ہی دیویں ہا۔ اوئے کے چاہنے توں؟ اولاد برباد تھی ونجے۔ اوئے کہیں دے تاں قرضے توں نہ دیویں ہا۔ او 6 سال تھی گئے منجی تے پئے۔ ذلیل ہویا کھڑا میں، برباد ہو گیا۔ 60 روپے ہی ہن، کوئی کروڑ دے کوئی نہیں، دے سٹساں ہے۔ ہاں، توں حامی بھرینی ہے۔ رشتے تیرا ماما کے لگدا ہے، تیکوں او پیارا ہے، گھر والا پیارا کائنی۔ اوئے السلام علیکم چمکیلے بھرا۔ راکٹ ہے۔ ہاں۔ توں وی کرو میرا پیو۔ ایدے ہو، ایدے ہو۔ خیر ہے، پیو تہاڈے نوں خیر تے ہے۔ راکٹ بھرا۔ ہاں۔ 6 سال ہو گئے۔ تینوں تاں پتہ ہے، بیمار ہے، پرسوں طبیعت خراب تھئی سی۔ ہسپتال ملتان لے گئے۔ اچھا۔ انہاں جواب دتا۔ اچھا۔ اچھا۔ پیو میرا ڈکھ تینوں آندا پیا۔ پیو میرا ڈکھ تینوں آندا۔ او یار۔ آخر تیرا بھرا ہے، بھرا ہے۔ برادری دے ڈر توں۔ ہاں۔ طعنے توں لاہور لے تے گئے 4 وجے۔ ڈاکٹر ہتھ نہیں لایا، طبیعت دیکھ تے اسی جواب دے دتا۔ ہاں پتر۔ ہاں جی ابا۔ میں ویکھ نا، میں زندہ۔ ابا، تسی زندہ ہو۔ او میں سندا نا، جیہڑا بندہ مر ونجے نا، او جیلے روندے نو ہر شے سندا پیا ہوندا ہے۔ یقیناً میں زندہ۔ اے ابا، ابا توں نہ بول۔ ابا توں نہ بول، نہ بول۔ باؤ۔ ہن میں یقین ہو گیا۔ ہن مسئلہ کے مینوں دس۔ راکٹ۔ ہاں۔ اک بندے سانوں دسیا۔ ہاں۔ رحیم یار خان دے وچ ہسپتال ہے۔ ہاں۔ نال لے دے گیا۔ ہاں۔ انہیں ایویں ہتھ ہی نہیں لایا، جواب دے دتا ہے۔ کیوں؟ بابے تیرے نے کیڑے پائے ہیں؟ پوری دنیا چا تے ٹراں، بابا نہیں مراں۔ ہائے ہائے۔ اوئے، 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 اوئے۔ بڈ مر پانی لے کے۔ پیو گھر دے وچ جیندا پیا ہے تے توں پٹنا لائی بیٹھا ہے۔ ہر جگہ تے لے گیا، پیو میرا نہیں مرا۔ میرا بھرا چمکیلا۔ ہاں۔ اگے ہی تے چنگے دی لوڑ ہے۔ ابے تیرے بڑے دھیاں دھیانی دے حق کھادے۔ اوئے اوئے۔ تیری بھین دے کھادا سی؟ ہاں، ہاں۔ میری بھین کپاہ چگن آئی تے بھانجی نہ دتی۔ چپ کر جاؤ، چپ کر جاؤ، ابا زندہ ہے، زندہ ہے۔ او تینوں کی مل جاونا؟ او تینوں ورلڈ کپ مل جاونا۔ چمکیلا بھرا۔ ہاں۔ اے ابے نوں مارنا۔ ہاں۔ اے ٹبہ نہیں ٹبہ۔ اے ٹبہ۔ اے موبی کدھر رہندا ہے؟ آ جتھے موبی رہندا ہے۔ ہاں۔ 300 روپے گھنسی، تیرے ابے کوں باہر چھڑیسی، ادائیں گھن ونج، گھن ونج۔ او کیہڑا ڈاکٹر بیٹھا ہے؟ ڈاکٹر دھنتیر۔ کتنے پیسے لیسی؟ 300، 300۔ جے میرا ابا نہ مرا تے مینوں تے 300 دی چٹی ہے۔ او نہیں، نہیں، مرسی، مرسی۔ او موٹے دماغ آلیا، کیہو جیہے مشورے دے رہیا اونوں؟ تے ہور ابے نے کی اوئے، کھڑے اوہنے دا اچار پاونا، میری بھین، اوہنے دا کے کرنا ہے؟ ہن اوہنے کیہڑی کرکٹ کھیڈنی ہے؟ اوئے، ایہدے نال تے تاں درخت ڈھے پئے بال۔ ایس دا جیہڑا کم ہے، تینوں پتہ ہے، او اللہ کریسی تہاڈی مگروں بدنامی لاہسی۔ راکڑ۔ ہاں۔ بھرا میرے تے کملا بولا۔ نہ، نہ، میرا پتر۔ اوئے، او سیدی، تے باٹیاں ہوسن مکڑا۔ گل سن بھائی، راکڑ۔ او میرے کملے سیانے رول میرے پترا۔ چپ کر جا، چپ کر جا۔ راکڑ۔ ہاں۔ گل سن میری۔ ہاں۔ کھوتی کھلوتی ہے باہر۔ ہاں۔ ہن اتھوں کوئی ایمبولینس تے لبھنی کوئی۔ کھوتی نوں عذاب نہ دے۔ تینوں چل تے جوڑنے۔ اوئے، اس توں چلی اگے کھوتی توں دو ترے وٹائی۔ پٹے بہوں ڈھوندا آئی۔ گل سن میری۔ ہاں۔ کھوتی جوڑنے۔ ہاں۔ اینوں اُتے لڈینے آں۔ ہاں۔ ڈاکٹر 300 روپے دا بھاویں میرے توں 30,000 لے لے، میرا پیو مرنا چاہیدا۔ چلو، چلو، کوئی پتہ کرا، میں تینوں کھوتی جو دینا۔ توں پریشان نہ ہو۔ او تیری مینوں کائی نہیں۔ ہائے، ہائے۔ او رول وینا شیمو آلیا۔ او کہہ لگنی دی روٹی آلیا۔ اوئے آلیا۔ نہ، اتنے او نہ، کھوتی تہاڈی لبھے تے گڈی میری کھلوتی ہے۔ اتنے میں نہ کر، فوتگی نہیں تے روونا میرا بھرا۔ موبی۔ او مینوں اے لگا کھاندی وچ۔ اینوں رشتہ تاں دے، اینوں رشتہ تاں دے، اتنا ڈکھ لگا کھڑا تے۔ اوئے بھین بیٹھی نے تے کوئی اعتراض نہیں۔ ہاں، چلو کوئی سوال انتظام کرو۔ اوئے نہ کر، چوہاں نوں نظر لگدی ہے۔ آ گڈی میری چھک لئی جے۔ ہاں، میرا پت۔ ابا، ابا، توں انہاں دی گلاں تے نہ آویں۔ توں ٹھیک ہو جاسیں، مینوں پتہ ہے۔ میرا پتر، گل سن، جیہڑا موٹا سور نہیں آیا؟ ہاں۔ آ تندور بسترا جیہا، ایہہ بڑا کنجر ہے۔ اس مینوں میرا راہ لینا ہی لینا، میرے پترو، ایہہ کملا جیہا۔ ہک ایہہ کملا جمیا، ہک او کملا۔ ایہہ مینوں مارو ہے نہیں۔ سن لے میری، توں میرا نہیں دسنا بھئی ابا ہے کی۔ ابا، جلدی جا۔ لے آ موبی ابے نوں، لے آ۔ او کدے؟ کدے ابا؟ ابا بھج گیا۔ اوئے ابا بھج گیا۔ ابا کدے گیا؟ ابا بھج گیا۔ میرا پتر۔ ہاں۔ ابا تیرے تاں بھج گیا۔ ہاں۔ تے میری گڈی دا 4500 روپے مینوں دے۔ ہیں؟ ہاں۔